اچھا تہاڈے والا صاحب تے محلے چ کہندے ہونے کہ میرے پتر دا تے کوئی وال نہیں پٹ سکدا تیری امی نو لامے ملدے ہونے نے کہ اپنے پتر نو کہو گلی چ نیواں ہو کے ننگے کرے ساڈے گھر چاتی پے نہیں یہ بوٹا نے بوٹا بہت شکریہ اکرم پائل تہاڈا وی پائل چوہدری صاحب تھینک یو بچہ ہے